حضرت ابراہیم خلیل دے دور دے اندر 61 سالی آئی گھر آلیاں حضرت ابراہیم خلیل نو آکھیا آٹا ختم ہو گیا جاؤ آٹا لے کے آؤ آپ سرکار توڑا چایا نمرود دے دربار دے اندر پہنچے نے نمرود نے حضرت ابراہیم خلیل نو آکھیا آکھن لگا اے ابراہیم میں انی دیر تک آٹا نہیں دیواں گا جنی دیر تک مینوں سجدہ نہیں کرے گا سجدہ کرے گا پھر آٹا دیواں گا کیونکہ او تے اپنے آپ نو خدا سمجھدا سی ساریاں نو اپنے دربار دے اندر جھکا کے رکھدا سی حضرت ابراہیم خلیل نے فرمایا تو آٹا نہیں دینا نہ دے اے سر جدوں بھی جھکے گا ایک رب العالمین دے سامنے جھکے گا آٹا نہیں دینا نہ دے آٹا نہیں دینا رکھ اپنا آٹا اپنے کول انہیں حضرت ابراہیم خلیل نو آکھیا آندہ ہے آؤ میرے نال میدان لالو مناظرہ کرو مقابلہ کرو اگر تسی جت گئے پھر آٹا دیاں گا حضرت ابراہیم خلیل نے فرمایا گل کر میرا خدا اوئے جڑا رب یلذی یحیی ویمیت میرا رب اوئے جڑا زندگی بھی دیندہ ہے موت بھی دیندہ ہے اس بے وقوف نو سمجھ کوئی نہ ہی انہیں آکھا ایک کم تے میں بھی کر لینا قید خانے چو ایک بندہ بلایا انہوں رہا کر دیتا آکھن لگا لے انہوں پھانسی دی سزا سی انہوں میں چھڑ دیتا ہے ایت زندگی میں بھی دے لئیے مجمع چو ایک بندے نو سدیا تلوار مار کے اندہ سر لایا آندہ لے انہوں میں موت دے دیتی ہے خیری میری بندہ سی حضرت ابراہیم خلیل نے فرمایا تو زندگی موت دا مطلب نہیں سمجھیا ہن میں تینوں سمجھانا وہاں آپ سرکار نے فرمایا میرا خدا اوئے جڑا سورج نو مشرق والے پاسوں چاڑ دے مغرب والے پاسے غروب کر دے جے تو خدا ہے فاتح بہا من المغربی مغرب والے پاسوں چاڑ کے بکھا ہن نمرود جدو لا جواب ہو گیا فبہت الذی کافر جدو کافر کھچ ہو گیا لا جواب ہو گیا حضرت ابراہیم خلیل نو آکھن لگا آندہ جا آٹا نہیں دیندہ جو مرضیہ کر لے حضرت ابراہیم خلیل نے ایتھے بھی قربانی دیتی ہے آپ سرکار نے توڑا موٹے تے رکھیا واپس آ گئے واپس گھر لاندیاں خیال آیا اگر گھر آٹا نہ لے کے گیا تے گھر دیاتے پوچھنے ہیں آپ سرکار نے رستے چو ریت بڑی توڑے دے اندر توڑا موٹے تے رکھیا آپ سرکار واپس آ گئے اور ریت گھر رکھی سو گئے جدو سون تو بعد اٹھے نے گھر دے اندر ویکھیا کھانا تیار ہے حضرت ابراہیم خلیل نے اپنی زوجہ محترمہ کولو پوچھا فرمایا اے آٹا کی دعا ہے آپ دی بی بی پاک آکھن لگی آٹا او یہ جڑا تسی لے کے آئے ہو حضرت ابراہیم خلیل فرما دینے میں تے توڑے چ ریت بھر کے لے کے آیا آپ دی بی بی پاک حضرت سارا فرماؤں لگیاں آپ فرما دیاں نے جس رب دے نا تے غیرت کر کے نمرود دے دربار دے اندر لڑ کے آئے ہو جس رب دے نا دی غیرت کیتی جے اس رب نے اس ریت نی آٹا بڑا چھڑیا ہے